جدو بندے نو نچ آئے کی کہنا ہے ٹھیک آئے کئی بندے دے نچ مار کے بندہ ڈرا چھڑ دے صحیح گل جی ایڈی تگڑی نچ مار دے کیوں بھی چوری مرزا یہ بھائی مرزا جہاں نا گڈی چلا یہ جدو اچانک نچ آئے میں ستا پیا بھی اٹھ پی نا چوری شاہ صاحب بڑی نچ مارتا نیچ آئے کی کہنا ہے الحمدللہ الادب المفرد صحیح البخاری ہے جگہ دے پیر فرماندے نے حضرت علی المرتضی اس حدیث راوی نے جڑا بندہ چھینک مارن تو بعد الحمدللہ علی کل حال کہندا ہے اس بندے نو کدی زندگی چ دو بیماریاں نہیں لگدیاں ایک بیماری اے وے نو زندگی چ کدی کان درد نہیں ہوئے گا کدی زندگی چ نو دند درد نہیں ہوئے گا کلمہ کیڑا ہے الحمدللہ ویکھو دے فائدے کان درد نہیں ہوئے گا ایک بندے دے دند درد نہیں سن ہونے موڑ دے بڑے دم کرائے بڑیاں دعاواں لئیاں بڑے ٹیکے لوائے میں کہا تو آج تو بعد ہے کلمہ جدوں بھی چھینک آئے الحمدللہ کہنا ہے اللہ دے فضل نہ بندہ موجود ہے اندر زندگی جو اس تو بعد کدی دند درد نہیں ہویا میرے پیغمبر دی حدیث ہے اور لوگوں جہان غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی اس واسطے الحمدللہ الحمدللہ اگے آئیے جگہ دے پیر فرماندے نے التسبیح نصف المیزان جدو تسی سبحان اللہ کہندے ہو نیکیاں والا پلڑا نیکیاں نہ ادا ہو جاندا ہے والحمدللہ تملا المیزان او لوگو جدو تسی الحمدللہ کہندے ہو تے نیکیاں والا پلڑا نیکیاں نہ بھر جاندا ہے او جڑا ترازو لگنا ہے او دا پلڑا کڈا وڈا ہوئے گا ایڈا وڈا پلڑا جے سیال کوٹی ہو ستے زمیناں ستے آسمان اس پلڑے چ رکھ دتے جان گے تے جگہ پھر بھی باقی ہوئے گی جنوں 14 طبق پلڑے نو نہیں بھر سکن گے تیری الحمدللہ دا کلمہ اس پلڑے نو لبا لب نیکیاں نہ بھر دیندا ہے الحمدللہ الحمدللہ یہ کو حال پوچھے کہ وہ الحمدللہ بول دے نہیں کو نعمت ملے الحمدللہ تو جے نعمت چھین جائے پھر بھی الحمدللہ انہوں حدیث کیڑے ویلے یاد آئی سنا رہے ہو ایک بندے دا بیٹا فوت ہو گیا جوان بیٹا فوت ہو گیا تو ان بندہ بیٹھا ہے رو رہا ہے جدوں دی روح قبض کر کے فرشتے اٹھتے جاندے نے نا تو اللہ نے یا ملک الموت اے ملک الموت قبضتا ولد عبدی میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا جی کیتا ہے وَسَمَرَتَ فُؤَادِهِ میرے بندے دے دل دے پھل نو کٹیا جی وَقُرَّةَ عَيْنِهِ ایدی آنکھاں دی ٹھنڈک نو چھینیا جی اللہ ہی چھینیا فرمایا مَاذَا قَالَ عَبْدِي او میرا بندہ کی آندا ہی پیا جدوں دے بیٹے دی روح نو تو قبض کیتا ہے او دے دل دے پھل نو کٹیا اکھاں دی ٹھنڈک نو چھینیا مَاذَا قَالَ میرا بندہ کی آندا ہی حمیدہ کا وسترجا فرمایا تھوڑا بندہ کہی جاندا سی الحمدللہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پڑھدا سی حمیدہ کا وسترجا الحمدللہ پڑھدا سی فرمایا میرے فرشتے ہو ایڈے اوکھے وقت دے اندر میرا بندہ کہہ رہا سی الحمدللہ ہن میں رب تھانوں کہنا وَابْنُوا لَهُ بَيْتًا فِي الْجَنَّةِ وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ ادا جنت ایک محل بنا دیو او دا نام ہی بیت الحمد رکھ دیو ترجمہ مولانا رفیق بدن پوری رحمہ اللہ کا جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ کہن فرشتے حمد تیری نال انا للہ پڑھدا حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ یا الحمدللہ کا کمال جے آؤ اگے چلا جگہ دے پیر فرماندے نے ایک بندہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک و عظیم سلطانک بھی حدیث چاہندا ہے ولی عظیم سلطانک ایک کلمہ تے ویکھن نو سنن نو بڑا عام جے ہے لیکن اس کلمے دی عظمت تے شان سن لو اللہ دے فرشتے جدوں اے بندہ کلمہ پڑھدا ہے رب دے فرشتے اوندے نے آندے نے اللہ جی اینا کلمیاں دا ثواب کنا کو لکھیے کیویں لکھیے
اللہ پاک فرماندے نے میرے فرشتیو تہاڈیاں کلماں ٹوٹ جان گیاں سیاہیاں مک جان گیاں تسی انہاں کلمیاں دا ثواب نہیں لکھ سکدے قیامت دا دن ہوئے گا یہ کلمے پڑھنے والا بندہ میری عدالت چاہے گا حتی یلقانی یوم القیامہ وانا اجزی بھی جدو یہ بندہ قیامت نو آئے گا انہاں کلمیاں دا اجر میں رب خود ہی عطا کراں گا یا ربی لکل کما ینبغی یاد کر لو یا ربی لکل حمد کما ینبغی لجلالی وجہی کا ولیعظیم سلطانک آؤ میں ایک حدیث اور سناواں گل لگے چلاواں جدو اسی رکوع تو اٹھنے کی پڑھنے آؤں جی نا ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی او لوگو ایک دعا بڑی عظمت والی جے یہ الفاظ بڑی عظمت والے نے حدیث صحیح البخاری کڈ لے میرے پیغمبر دا ایک صحابی ہوندا ہے اللہ اللہ کالی کالی ہوندا ہے تیز تیز چل کے ہوندا ہے اے دا سانس پھلیا ہے تے نماز دے اندر کھڑا ہو جاندا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے کہا سمی اللہ لمن حمیدہ اینو ساتھ چڑھیا سی آندا ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی میرے پیغمبر فرماندے نے اے کلمے کنے کہے نے نماز تو بعد یہ صحابی آندا ہے میں گھبرا گیا میرے کو ایک کلمے اونچی پڑھے گئے نے اللہ دے رسول منو ڈانٹن گے آقا فرماندے نے بھئی کنے کلمے کہے نے یہ صحابی آندا ہے اللہ دے رسول میں کہے نے میں ایک کلمے پڑھے نے فرمایا جدو تو ایک کلمے پہ پڑھنا سا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے صلی اللہ علیہ وسلم آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن ہر فرشتہ آندا سی میں پہلو کلمے لے کے اللہ کو پیش ہواں ایک دوسرے تو اگے ننگن ڈے سن جدو تو ربنا ولکل حمد پڑھیا اوے سیال کوٹیو آؤ میں اپنے مسلک دی حقانیت کیوں نہ بیان کراں اج بھی 39 فرشتے آوندے نے پر آوندے وہابیاں دی مسیتیں نے بول دے نہیں ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں کیوں جی بابا جی پڑھدا جی بولو دوجیاں مسیتاں جاؤ رکوع تو سیدھے بھی نہیں ہوندے ٹھا سجدے چ ایک منو آندا سانو فرشتے وکھاؤ تے صحیح کتھے اتردے نے آخر 39 فرشتے سانو میں کہا پہلو تعصب تے تقلید دی اینک لا گیا پھر نظر آؤں گے تے نالے دوجی گل میں سن مسئلہ کہہ لیا حدیث کی ہے میں فرشتے آسمان تو اتر دے اپنی آنکھاں نہ ویکھ وی لواں منو فرشتے ویکھ کے بھی انہاں یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے جہان غلط ہو سکتا ہے میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی کیوں اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جیا جگ وچ لب دئی نہیں آنا آگے چلا آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں آؤ میں تھوڑی ملاقات جنتیاں نہ کراواں انہاں دی زبان تے کیڑا ترانہ ہوئے گا قرآن اندر وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین جنتیاں نے جانا ہے انہوں VVIP پروٹوکول ملنا جے اے او جنت ہے جدی دعوت میں دینا وا جنتی جان گے تے فرشتے دروازیاں تے کھڑے نے تو تے جنت ہے دنیا دی لئی پھرنا ہے کوئی پاک پتن جاندا ہے میں بشتی موری ننگ کے آیا اور میں کیا ظالمہ نالے موری تے نالے جنت روز نہیں اوہ جنت دا دروازہ ایڈا کون ہے موری ہونی جنت دا پہلا بوا سیال کوٹیو مکے تو لگ کے بسرا جنہ چوڑا ہونا ہے یہ سفر کنا ہے 1350 کلومیٹر جنت دے پہلے دروازے دی چڑائی ہوئے گی تے نالے میں اس جنت نو جنت من دائی نہیں جدا دروازہ کوئی DSP کھولے کوئی SP کھولے یا DCO کھولے یا DPO کھولے کوئی MPA MNA کھولے اور لوگوں دنیا دا کوئی وزیر کھولے پرائم منسٹر چیف منسٹر کھولے میں تے انہوں جنت مننا جسے بارے چلا نے اپنے فرشتیاں نو کیا ہے اور میرے فرشتے ہو
جب تک میرے محبوب دے فنگر پرنٹ نہیں لگن گے تساں دروازہ کھولنا ہی نہیں. فنگر پرنٹ سمجھ دے ہو نا, بول دے نہیں. وہ فنگر پرنٹ سمجھ دے ہو کہ کوئی نا. ہاں کئی نے موبائل بھی فنگر تے لایا ہوتا ہے, وہ تے انگوٹھا رکھ دے پھر کھولتا ہے. موبائل نو تالا کون لاندہ جی دی گڑبڑ ہوئے, جی دی گڑبڑ نہیں انہوں تالا لاندی کی ہو رہی. بول دے نہیں منو پتا سارے نے لگے اینو اے وے کہ ویچے چیزاں ایویں دیاں نے کتے بڈھی نہ ویکھ لے کتے بچے نہ ویکھ نہیں. جگاں دے پیر دے فنگر پرنٹ لگنے جے اس طرح جگاں دے پیر آن گے رب دے حبیب علیہ السلام دروازہ کھڑکان گے. تے دوجا فنگر کیڑا جے آئیز فنگر بھی ہے. آئیز اے بھی جے تالا سامنے پیغمبر دیاں اکھاں ہون گیاں, ادھروں فنگر لگن گے اکھاں سامنے ہون گیاں, اندروں آواز آئے گی من دکل باب, دروازہ کھڑکان والے کون ہے؟ آواز آئے گی میں محمد تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا. آئیے دروازہ ہوئی جے بستی موریاں چھڑ دے ہو اتھے ہونے آوازن سلام علیکم. اتھے وردیاں لے فرشتے کھلوتے نے آندے نے ڈانگن ڈانگن علیکم. میں کیا جیڑی جنت اتھے ڈانگاں تے جتھے ڈانگاں نے وہ جنت نہیں. سلام علیکم طبتم فادخلوها خالدین. تے جنتی جنت دے دروازیاں چو داخل ہو رہے ہیں. قادے نہ دے بابے آدم جڑے ہونے 90 فٹ, جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ, حسن نبی یوسف دا ہوئے گا, آواز نبی داود دی ہوئے گی, تے بولی آمینہ دے لال دی ہوئے گی. یہ دروازیاں چو داخل ہو رہے ہیں تے زبانہ تے کیے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. الحمدللہ الذی صدقنا وعدہ. اگلی آدمی سننا نا وَتَرَ الْمَلَائِكَتَهَا فِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ. اور جنہ فرشتیاں نے اللہ دا عرش چکیا ہے نا, اللہ دا 8 فرشتے نے تے جڑے اس عرش دے اردا گرد نے انہاں دا ترانہ کی ہے یسبحون بحمد ربہم. وہ بھی آدھے نے سبحان اللہ و بحمدہی. انہاں فرشتیاں دا بھی یہ ترانہ جے سبحان اللہ و بحمدہی. اللہ اللہ وَتَرَ الْمَلَائِكَتَهَا فِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا.